دل وچ سجیا جن کیتا آدم مہارا جعفر دل نے کعبہ منیا مرشد دا پاک دوارا میں کیوں نہ کھا اونوں دید خدا دی ہو جاندی اونوں دید خدا دی ہو جاندی اونوں دید خدا دی ہو جاندی جیڑا کردا نظارا مرشد دا اونوں دید خدا دی ہو جاندی جیڑا کردا تصویر پیاری مرشد دی تدبیر پیاری مرشد دی جے رب نو ملنا جانا ہے کر خدمت داری مرشد دی اونوں دید
یہ تھے مسلمان تھے جب تلک در در بھٹک رہے تھے کیسی گل ہے کہ مسلمان ہو کے تے در در بھٹکنا پیندا ہے در در تکے کھانے پیندے نے در در بھٹک رہے تھے مسلمان تھے جب تلک ارے کافر ہوئے تو منزل مقصد کو پا لیا در در بھٹک رہے تھے مسلمان تھے جب تلک کافر ہوئے تو منزل مقصد کو پا لیا اوپر جب تک جان جب تک فدا نہیں ہوتی رسم الفت ادا نہیں ہوتی جب سے اس بت پہ آ گیا ہے دل ہم سے یاد خدا نہیں ہوتی کفر وچوں کافر ہوئے تو منزل مقصد کو پا گئے کفر وچوں ایک راز جو ملیا جس وچ مطلب سب کافر ہو کے راز ملتا ہے کافر ہون دے وچ بھی ایک گل ہے کہ بلے شاہ کافر مینو کافر کہندے کافر مینو کافر کہندے کیوں مگر کفر وچوں ایک راز جو ملیا جس وچ مطلب سبے ٹھاکر دوارے سیس نواواں تے بت خانے تو اگے کلمہ پڑا تے میں کافر دیما کیسی گل ہے لوکی کلمہ پڑھ کے مسلمان ہوندے نے تے عاشق کی کہندا ہے کلمہ پڑھا تے میں کافر تھیما کلمہ پڑھا تے میں کافر تھیما کلمہ پڑھا تے میں کافر تھیما کفر اسلام تو اگے بلے شاہ سائیں اسماعیل نے او گل دسی جڑی لائے لاگو گے او نبی خدا دی ہو جاتی محمد نے او گل دسی جیڑی لائے لاگو گے تو دین خدا دی ہو جاتی جیڑا کر دا Oh!
رب ویکھ لیا وچ بندے دے رب ویکھ لیا وچ بندے دے ایسا چہرہ پیارا مرشد دا رب ویکھ لیا وچ بندے دے ایسا چہرہ پیارا مرشد دا رب رب ویکھ لیا وچ بندے دے ایسا چہرہ پیارا مرشد دا سرکار بلے شاہ نو کسی نے پوچھا کہ بلے شاہ تو مسجد جنے جاندہ ہوتا رب رب کرتا ہے مسیطے کدھی بڑھتا نہیں تو قادری صاحب بلے شاہ نے پتا کی کیا بلے شاہ نے انہوں بندے نو بیک کے کیا انہیں اور کیا او پنج ویلے مو سر تو نائے تنو کی لگا جڑا لیندہ ہی نہیں پنج ویلے مو سر تو نائے او تنو کی لگا جڑا لیندہ ہی نہیں تو کوڑ قرآن دے بیندہ ہی نہیں او تو کار خدا دے پیدا نہیں ہو ہاں تے بلے شاہ کہندے ایک رات ممی مسیح دے گیا اچھا لوکاں دا رفیق صاحب لوکاں دا کہنا کیتا ہے کہ ایک رات بلے شاہ بھی مسجد چ گئے نے تے بلے شاہ آپ بھی بڑے نے تے مالک دا گھر ہے میزبان بھی بڑا ہے تے مہمان بھی بڑا ہے عام بندے دی گل نہیں تے اس لئے بلے شاہ نے اپنے اونا ملنگا نو اونا مولویاں نو دسے آئے کی کہ ایک رات جانا ہویا رب دے کرتے تماشا پتا کی لگائے بیٹھ مسیطے میں رب رب کی تی بیٹھ مسیطے ہڑا بیٹھ مسیطے رب رب کی تی جے اتھے رب ہندہ پھر بول دا نا بیٹھ مسیطے رب رب کی تی جے اتھے رب ہندہ پھر بول دا نا چلو بول دا نا کوڑ بے جاندہ چلو بول دا نا کوڑ بے جاندہ اسی کروڑا ساڑا زور کی سی چلو بول دا نا کوڑ بے جاندہ اسی کروڑا ساڑا زور کی سی کیوں پرونا چور بن جاندہ جے کروڑا نا کروے چلو بول دا نا کوڑ بے جاندہ اسی کروڑا ساڑا زور کی سی کوئی حکا تماکو نہ چلم ہوتے او باج لوٹے آنے او تھے ہول کی تھی بلے شاہ چلو کالو بنا اقرار کی نا باجو بندے دے نقل ہوتے ہول کی رب میں گلے آبیچ بندے دے ایسا چیرہ پیارا میں شدتا رب میں گلے آبیچ بندے دے ایسا چیرہ پیارا میں شدتا بابا جی جدو ایس مندل تے پہنچ گیا ہے تو پھر دل نے ایک فیصلہ کیتا ہے کھیڑا رب ہور تے مرشد ہور نہیں رب ہور تے مرشد ہور نہیں رب ہور تے مرشد ہور نہیں اے نال یقین دے من آئے رب ہور تے مرشد ہور نہیں I'm gonna die.
ترجمة